چلے گئے، سکا پتر آ گیا۔ فرمایا، 500 درہم، اینوں 500 دیو۔ 500 دیو۔ حسنین کریمین نوں 1000، اینوں 500، سکا پتر ہے۔ اجے وی سمجھ نہیں آئی حق کی ہوندا ہے۔ پتراں نوں ہزار ہزار دے رہے نیں۔ اوہ اک بندہ مینوں کہن لگا، کہانی لگا سنان، اوہنوں ایہہ سی وی پتہ نہیں اینوں۔ کہندا جی حضرت عمر دے کول وی سیدہ گئیاں سی، انہاں نے اگ لا دتی آپ دے گھر نوں۔ تے نالے اگ لائی تے نالے جناب انہاں نے اوہ بوہا ماریا دروازہ، تے اوہ حضرت محسن سن پیٹ وچ سیدہ دے، اوہ شہید ہو گئے۔ میں کہیا استغفر اللہ، العیاذ باللہ۔ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دا دور ہے حضور توں بعد۔ اہل تشیع دے عقیدے دے مطابق 3 مہینے تے اہل سنہ و جماعت دے عقیدے دے مطابق 6 مہینے توں بعد حضور توں سیدہ زہرا پاک دا وصال ہو گیا۔ انہاں دے نزدیک 2.5، 3 مہینے، بعد میں 6 وی آکھیا، لیکن ساڈے عقیدے دے مطابق 6 ماہ بعد سیدہ زہرا پاک دا وصال ہو گیا۔ اس توں بعد 2.5 سال حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دی حکومت رہی، پھر حضرت عمر پاک آئے نیں۔ میں پچھنا چاہنا، جدوں حضرت عمر دا دور خلافت سی، اودوں تے سیدہ ہے ہی نہیں سن۔ تے دروازہ کیہڑے ویلے ماریا، اگ کیہڑے ویلے لائی؟ یعنی اوٹ پٹانگ گلاں جیہدا کوئی کسے قسم دا کوئی ربط ہی نہیں دین نال۔ راوی کہندا، ایہہ نہیں پتہ اوہ راوی ہے کیہڑا، اوہ کہندا کی ہے، کتھوں دا ہے، کتھوں دا ہے۔ اللہ اکبر۔ حضرات توجہ، نبی پاک صاحب لولاک صلی اللہ علیہ وسلم دے نواسے حضرت امام حسین، انہاں نوں وی 1000 تے سکا پتر آیا۔ فرمایا، 500 درہم، اینوں 500 دیو۔ عرض کیتی، بابا تسی جاندے ہو میں کدوں دا تلوار دا مجاہد ہاں؟ نبی پاک شاباش دیندے رہے، واہ بھئی واہ، بڑی چنگی تلوار چلانا ہے۔ الحسن والحسین طفلان یدرجان فی سقاع المدینہ۔ حسنین تے اودوں مدینے دیاں گلیاں وچ کھیڈدے رہے جدوں دا میں مجاہد۔ ابا جی، مینوں 500 تے انہاں نوں 1000۔ حضرت عمر فرمایا، گل سن، جے 1000 لینا چاہنا نا تے میرے سوالاں دا جواب دینا پینا۔ ایہہ دس، انہاں دے نانے ورگا نانا ہے کسے دا؟ ہائے۔ تہاڈے وچ جیہدا ایمان ہے، انہاں دے نانے ورگا کسے دا نانا نہیں۔ او مل کے آکھو سارے سبحان اللہ۔ میں لیا انہاں دے نانے ورگا نانا، لیا انہاں دی نانی ورگی نانی، لیا انہاں دے ابے ورگا ابا، لیا انہاں دی اماں ورگی اماں، لیا انہاں دیاں خالہ ورگیاں خالہ۔ والنساء، جیہڑے کہندے نیں حضور کی ایک ہی بیٹی ہے، میں کہنا خالہ آہندے کنوں نیں؟ ماں دی بھین نوں۔ ایہدا مطلب ہے سیدہ زہرا پاک دیاں بھیناں ہے سن تے حضرت عمر نے ذکر کیتا ہے، ورنہ اینا ہی کہہ دیندے لیا انہاں دی ماں ورگی ماں، بس۔ لیکن فرمایا انہاں دیاں خالہ ورگیاں خالہ لے کے آ، انہاں دے چاچیاں ورگے چاچے لے کے آ، تے جے نہیں لیا سکدا تے چپ کر جا۔ جنہاں دا نانا نبیاں دا سردار ہے، انہاں دا بابا ولیاں دا سردار ہے، انہاں دی اماں جنتی عورتاں دی سردار ہے، تے آپے دوویں جنتی نوجواناں دے سردار۔ تو جو ان کو حق دیں، ان کے بارے میں یہ کیسے سوچ سکتے ہو کہ وہ سیدہ زہرا کو حق نہ دیں؟ ان کا ہوتا تو ضرور دیتے، لیکن حضور نے فرمایا، جو کجھ اساں چھڈیا ہے، اوہ صدقہ ہے۔ تے سیدہ زہرا پاک چھڈیا کیوں نہ ہوئے؟ میں اگے عرض کر چھڈی۔ وہ تو حضور کے جگر کا ٹکڑا ہے۔ اس واسطے حضرات ذی وقار، نبی پاک صاحب لولاک صلی اللہ علیہ وسلم دے دیوانے، میں عرض کیتی، جدوں پنج تن پاک مباہلہ کرن واسطے نکلے تے عیسائیاں دے اس پادری دی نذر، جنہیں مباہلے the challenge کیتا سی، جدوں سیدین ول پئی نا، تے کہن لگا، یار، اک گل دسیے، دساں، انہاں نال صلح نہ کر لئیے؟ انہاں کہیا، ہن تک توں ساڈے کول سانوں ایتھے بنھ کے بٹھا لیا، تے ہن ایہہ آ گئے نیں تے صلح والے پاسے ٹرے آں۔ مینوں اک بندہ کہندا، نساء دا لفظ بولیا تے بی بی اک گئی ہے۔ میں کہیا، مباہلہ تے ہویا ہی نہیں۔ میرے مسلک دے علماء بیٹھے نیں، لفظ نبتہل، ابتہل نہیں۔ کہ ہویا تے، اور طبرانی دی روایت عرض کر رہے، میرے آقا علیہ السلام جدوں چلن لگے تے حضرت ابوبکر پاک نوں بلا کے فرمایا، جے مبادا شروع ہو گیا تے توں انہاں عورتاں نوں تے مرداں نوں نال لے کے اوتھے آ جانا، جویں او اکٹھے ہوئے نیں، اسی وی اکٹھے ہو کے بددعا کراں۔ اس واسطے اللہ رب العزت نے نساءنا دا لفظ قرآن وچ بیان کیتا کہ حضور دس کے آئے سن جدوں شروع ہو گیا۔ مباہلہ تے ہویا ہی نہیں۔ اگر ہوندا تے فیر پتہ چلدا ہونا تے پہلے ہی معافی منگ لئی۔ انہاں پہلے ہی ہتھ جوڑ لئے کہ کس منہ نال گل کراں، کس کس دا میں ذکر کراں، حیدر دیاں لالاں، کس کس دا میں ذکر کراں۔ کی شعر ہے جی؟ آہا۔ تو نبی پاک صلی اللہ علیہ وسلم دے بعد دے سارے پھل ہی سوہنے نیں۔ تو کہن لگا، انہاں نال صلح نہ کرو، انہاں نال صلح کر لئیے، نہیں تے بیڑا غرق ہو جائے گا۔ میں کہیا، تینوں انہاں وچ نظر کی آیا؟ انہاں کہیا، اپنے دل دی گل کریا جے، انہاں دے چمکدار چہریاں ول ویکھ کے دسو، ایہہ جیہڑی دعا اللہ دی بارگاہ چ کرن گے، اللہ رد کرے گا؟ انہاں کہیا، انہاں دے چہریاں توں نکلدا نور دسدا ہے، ایہہ جیہڑی دعا کرن گے، اللہ قبول فرمائے گا۔ اللہ تعالیٰ انہاں دے زبان وچوں نکلی گل نوں کدی وی رد نہیں فرمان لگا۔ فرمایا، صرف صلح ہی نہیں کیتی بلکہ سیدین نال صلح توں بعد سیدہ پاک نوں تحائف دے کے الوداع فرمایا۔ ایہہ ایسا پاک گھرانہ ہے جس دے بارے حضور نے فرمایا، النجوم أمان لأهل السماء وأهل بيتي أمان لأهل الأرض۔ فرمایا، جویں آسمان والیاں واسطے ستارے امان نیں، اسے طرح زمین والیاں واسطے میری اہل بیت امان ہے۔ جدوں آسماناں دے ستارے مٹ جان گے تے ہر شے آسماناں دی ختم ہو جائے گی۔ فرمایا، دنیا تے جیہڑا امن چاہندا ہے، انہاں دے قریب آ جائے، ایتھے وی کامیاب ہے، قیامت والے دن وی کامیاب ہو جائے۔ اور حجۃ الوداع دے موقع تے حضور نے خطبہ ارشاد فرماندے فرمایا، میں تہانوں دو تحفے دے کے جانے، اک تحفہ اللہ نے تہاڈے واسطے دتا ہے، اک تحفہ میں تہانوں اپنی طرفوں دینا ہے۔ عرض کیتی، حضور، او تحفہ کیہڑا جیہڑا رب عطا فرمایا؟ فرمایا، جیہڑا تحفہ تہاڈے واسطے رب دتا ہے، او قرآن ہے، تے جیہڑا تحفہ میں دے رہیا، او میری اہل بیت ہے۔ جیہڑا انہاں دوواں نال پیار کرے گا، او کامیاب ہو جائے گا۔ کیونکہ اہل بیت قرآن کے ساتھ ہیں اور قرآن اہل بیت کے ساتھ ہیں۔ ایہہ او نیں جنہاں نے کربلا دے میدان وچ وی قرآن نہیں چھڈے، نہیں چھڈے۔ تہاڈی توجہ ہے میرے ول؟ اج بڑے لوگ گلاں کردے نیں جی، حضرت علی اصغر واسطے پانی منگیا، حضرت امام عالی مقام نے، انہاں تیر ماریا، حضرت علی اصغر شہید ہو گئے۔ جے پانی حضرت امام پاک نے منگنا سی انہاں کولوں، تے پہلے دن ہی منگ لیندے، فیر سارے شہید کرا کے منگے۔ توجہ ہے؟ تے جے حضرت علی اصغر پانی واسطے روئے سن، تے ست نوں پانی بند ہویا۔ ست دا پورا دن وی برداشت کر گئے، فیر اٹھ دا دن وی برداشت کر گئے، فیر نو دا دن وی برداشت کر گئے، فیر 10 والے دن ہی روئے۔ ہن میں دسن لگا، عامر نامی اک شخص ہے، مدینے دی سرزمین تے رہندا سی۔ حضور نے زندگی چ اک واری اوہدے منہ چ اپنا لعاب دہن پایا، اپنا تھک مبارک اوہدے منہ چ پایا۔ تے اوہدا کی مقام سی، جدوں وی او کنواں کھوددے سن نا، تے پانی نہیں سی نکلدا، آہندے سن، عامر نوں بلا کے لیاؤ۔ او تھکدا سی تے تھلوں پانی دا چشمہ نکل آوندا سی۔ جیہدے منہ چ آقا نے زندگی چ اک واری اپنا لعاب دہن پایا ہووے، او جتھے تھکے، اوتھوں پانی دا چشمہ نکلے۔ تے جیہڑا 2.5 سال حضور دی زبان چوسدا رہیا، اس حسین دا کی مقام ہووے؟ ہیں؟ جیہدے منہ وچ اک واری لعاب آیا حضور دا، او جتھے تھکے اوتھوں پانی نکلے۔ حضرت امام عالی مقام کول جعفر جن آ گیا، کہندا، حضور حکم دیو، میں بستی ملیا میٹ کر دینا، فرات دا رخ تہاڈے ول پھیر دینا۔ حضرت امام عالی مقام نے فرمایا، بڑی طاقت ہے تیرے کول؟ کہندا، حضور بڑی طاقت ہے۔ فرمایا، کتھوں لئی آ؟ آہندا، تہاڈے نانے دی غلامی کر کے۔ آپ مسکرا کے فرمایا، میرے نانے دی غلامی کر کے طاقت لئی تے گلاں حسین نال کرنا ایں؟ اوئے، میرا پتہ نہیں میں کون ہاں؟ رب کعبہ دی قسم، میں اشارہ کراں تے حوض کوثر کربلا چوں گزر جائے۔ پر إن الله مع الصابرين، اللہ صبر کرن والیاں دے نال۔ اصل گل کی ہے؟ جدوں میرے امام پاک کربلا دے میدان وچ کلے رہ گئے نا، تے آپ نے اتمام حجت واسطے اک جملہ فرمایا، ہے کوئی میری مدد کو پہنچنے والا؟ اللہ دے فرشتے کہندے، مولا اجازت دے، اسی جائیے۔ فرمایا، تہانوں سدیا ہی نہیں، تہاڈی مدد نہیں چاہیدی۔ پھر امام پاک نے فرمایا، ہے کوئی میری مدد کو پہنچنے والا؟ تے جن کہندے نے، مولا اجازت دے۔ فرمایا، تہانوں وی نہیں سدیا۔ جدوں تیجی مرتبہ میرے امام نے فرمایا نا، تے بندیاں وچوں کوئی اگے نہیں آیا۔ میرے امام سوچیا کہ میں ہن جنگ کرنی تے خیمیاں چ اک واری مل کے آواں۔ جیہڑی اوہ ہسٹری سناندے نے، اوہ ایہہ کہ بی بی شہر بانو نے حضرت علی اصغر نوں چکیا سی۔ حضرت علی اصغر بی بی شہر بانو دا پتر ہی نہیں، ایہہ ام رباب دا پتر۔ حضرت ام رباب نے چکیا سی تے آپ تڑپ رہے سن۔ حضرت امام حسین دی بارگاہ چ عرض کیتی، آقا اینوں پھڑو، میرے کولوں سانبھیا نہیں جاندا۔ میرے امام فرمایا، خیر اے؟ عرض کیتی، جدوں تساں پہلی واری اتمام حجت واسطے جیہڑا پہلا آوازہ بلند کیتا سی نا، ہے کوئی میری مدد کو پہنچنے والا؟ ایہنے پنگھوڑے چ اپنیاں لتاں نوں ہلایا سی۔ جدوں دوسری واری فرمایا، اودوں ایہنے چیخ ماری۔ جدوں تیسری واری فرمایا، اودوں توں لے کے ہن تک ایہہ تڑپ رہیا ہے، میرے کولوں سنبھالیا نہیں جا رہیا۔ حسین سینے نال لا کے فرمایا، یہ کربلا میں علی اصغر میرا مددگار بیٹا ہے۔ یہ کربلا میں میرا مددگار بیٹا۔ پتر نوں چکیا تے بڑے جوش نال تے بڑی ہمت نال تے بڑے فخر نال پتر نوں چک کے یزیدیاں دے سامنے کپڑا چہرے توں ہٹا کے فرمایا، تسی سمجھدے ہووو گے میرا پتر پانی واسطے روندا۔ او میرا پتر پانی واسطے نہیں روندا۔ جے پانی واسطے روندا تے 7 نوں روندا، پانی واسطے روندا تے 8 نوں روندا، پانی واسطے روندا تے 9 نوں روندا۔ صرف اج نہ روندا، پر میرا علی اصغر اس واسطے روندا ہے، جتھے میرا چاچا عباس شہید ہو گیا، جتھے علی اکبر شہید ہو گئے، جتھے قاسم شہید ہو گئے، جتھے عون و محمد شہید ہو گئے، کاش میریاں بازوآں چ وی طاقت ہوندی تے اج میں وی لڑ کے نانے دے دین توں قربان۔ علی اصغر جو پیتا تھا ماں کا شیر، حوض کوثر ملا اس کو ظالم کا تیر۔ منہ میں لگ گئی، حلق کو دیا جس نے چیر، ہاتھوں پر دیکھا بیٹے کا وقت اخیر۔ پیکر مظلومیت پہ لاکھوں سلام۔ فیر بڑی گل مشہور ہے جی، ایہناں دے بیبیاں پاک دے حوالے نال، میداناں چ کھلو کھلو کے بے پردگی دیاں گلاں کردے۔ انج کر دتا تے انج ہو۔ میرے امام دے جسم اتے 113 زخم لگے۔ تے امام نے عرض کیتی، مولا، میرا ایہہ حال ہے، میں جام شہادت نوش کر جانا۔ تیری بارگاہ چ عرض کرنا مولا، اگر ایہہ بیبیاں دمشق نہ جان، کیا تیرا دین نہیں بچدا؟ نہیں بچدا؟ اگر ایہہ دمشق نہ جان۔ رب فرمایا، بول حسین، کی کہنا چاہنا؟ مولا، بے غیرت نیں، بے حیا نیں، جنہاں سانوں شہید کر دتا ہے، ایہناں بیبیاں دے پردے دا کی لحاظ رکھنا؟ مالک، مینوں ڈر ہے کتے پردے نوں ہتھ نہ پان۔ فرمایا، کسے بے غیرت دی جرأت ہی نہیں حسین، ایہناں ول کوئی میلی اکھ ویکھے۔ مولا، ہووے گا کہ نہیں؟ فرمایا، جدوں دمشق دے بازاراں وچ تیری گردن نیزے دی نوک تے چڑھ کے قرآن پڑھدی ہووے گی، میں ساریاں دیاں نظراں لا ہی ادھر دین، کسے بے غیرت دی جرأت ہی نہ اکھاں ول کوئی ویکھے۔ کسے دی دھی بھین دی گل ہووے نا تاں لکا کے رکھدا، میداناں وچ نہیں کریندی۔ ہیں؟ تے فیر سیدزادیاں نیں، سیدزادیاں۔ میں عرض کرنا چاہنا، ذکر حسین دے نال نال فکر حسین وی ہونا چاہیے، ذکر کربلا دے نال نال کربلا والیاں دی فکر ہونی چاہیے۔ اوہی سیدہ زینب پاک نیں جیہڑی علی دی دھی ہے تے علی بن کے میدان کربلا وچ آئی۔ انہاں کولوں کسے نے پچھیا سی، کربلا دے میدان وچ تہاڈے تے اوکھا ویلا کیہڑا سی؟ آپ نے ایہہ نہیں فرمایا کہ میرا ویر شہید ہو گیا یا میرے پتر شہید ہو گئے یا بھتیجے شہید ہو گئے۔ نہیں، آپ فرماندیاں، مغرب دا وقت بہت اوکھا سی، جدوں انہاں نے خیمیاں نوں اگاں لا دتیاں سن تے مغرب دی نماز پڑھن واسطے جگہ نہیں سی لبھدی۔ میری گل نوں سمجھے، سنی جے میری گل؟ یہ سیدہ زینب کے الفاظ کہ مغرب کا وقت بڑا مشکل تھا جب انہوں نے خیموں کو آگ لگا دی اور مغرب کی نماز پڑھنے کے لیے جگہ نہیں مل رہی تھی۔ یہ سیدہ زہرا کی بیٹی ہے۔ مکے توں لے کے، مدینے توں لے کے مکہ، تے مکے توں لے کے کربلا، تے کربلا توں لے کے دمشق، اور دمشق دمشق توں جدوں قافلہ واپس مدینے آیا، اک پل وی انہاں دا ایسا نہیں گزریا جیہڑا ذکر الٰہی توں خالی۔ انہاں نماز نہیں چھڈی۔ حسین پاک نے گردن سجدے چ رکھ کے کٹائی اے۔ نہ سوز وچ اے، نہ ساز وچ اے، مزہ جو خدا دی نماز وچ اے۔ سلام پھیرن توں بعد ہوندی سب دی نماز پوری ناصر، حسین سجدے چ سر کٹایا اے۔ حسین اج وی نماز وچ اے۔ حسین اج وی نماز وچ اے۔ تے جے حسین پاک نے اپنی گردن سجدے وچ دتی اے، نماز محبت دا کی راز دساں؟ نہیں ویکھی توں تیراں دی چھاں تھلے پڑھ کے۔ ہے سوکھا قلم کالا بستر تے پڑھنا، ہے مشکل پڑھن لوک نیزے تے چڑھ کے۔ یہ حسین سے پوچھو، قرآن پڑھنا اور نماز ادا کرنا۔ اگر اسی حسینی ہاں تے توجہ کریں۔ حضرت امام عالی مقام نے یزید دی بیعت کیوں نہیں کیتی؟ ایہہ زانی اے، ایہہ شرابی اے، ایہہ غاصب اے، ایہہ حق کھان والا اے، ایہہ بے نمازی اے۔ ایہہ گلاں سن اوہدے وچ، جیہدی وجہ توں امام پاک نے بیعت نہیں کیتی۔ اگر اسی کہیے نا اسی حسینی ہاں، تے فیر سانوں اپنے گریبان وچ منہ پا کے جھانکنا چاہیدا اے کہ کیا ایہہ ساریاں عادتاں جیہدے توں حضرت امام عالی مقام نے جس وجہ توں اوہدی بیعت نہیں کیتی، کیا انہاں وچوں کوئی عادت ساڈے وچ تے نہیں؟ توجہ ہے تہاڈی میرے ول؟ جیہڑیاں عادتاں یزید وچ سن تے حسین پاک نے چھڈیا اوہدی بیعت نہیں کیتی، اوہدے نیڑے نہیں لگے، اوہدے نال جنگ کر لئی، کنبہ شہید کرا لیا، خود شہید ہو گئے۔ ویکھنا کیا اوہ خصلتاں ساڈے وچ موجود تے نہیں؟ اساں کوشش کرنی اے کہ جے اسی ذکر حسین والے ہاں تے فکر وی حسینی ہونی چاہیدی اے تے طریقہ وی حسین والا ہونا چاہیدا۔ جیہڑے یزید نوں رضی اللہ آہندے نیں، اسی تے اللہ دی بارگاہ چ دعا کرنے آں، میرے مالک، اسی بھاویں گناہگار ہی سہی، بھاویں بداعمال ہی سہی، قیامت والے دن سانوں حسین دے غلاماں چ اٹھائیں، انہاں نوں بھاویں یزید پچھے اٹھا۔ اللہ تعالیٰ سانوں سب نوں عمل دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا الحمد للہ رب العالمین۔ اب آپ کے سامنے تشریف لائے ہیں صاحبزادہ طاہر حسینی صاحب۔ صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ۔ فی الفردوس بڑی چیز ہے یہ بات بجا ہے۔ فردوس بڑی چیز ہے یہ بات بجا ہے۔ سرور دین کے۔ اس خاک نے چومے چومے ہیں قدم سرور دین کے، ورنہ کبھی دیکھا ہے کہ مٹی بھی شفا ہے، ورنہ کبھی دیکھا ہے کہ مٹی بھی شفا ہے۔ فردوس بڑی چیز ہے، لکھتا ہے اگر نام شہنشاہ رسالت عاصی یہ تیرے مرشد کامل کی دعا ہے، عاصی یہ تیرے مرشد کامل کی دعا ہے۔ فردوس بڑی چیز ہے۔ مصطفیٰ جانے کو یہ سلام عاجزانہ ہو قبول۔ السلام رسول، یہ سلام۔